تساں میرے کو اے دسو میں انجی رام دا کیا کراں جیری میرے کو روٹی نہیں پکا دیندی اٹا مال لیندی آدھی ہوٹل دا لواوا یار ہی وقت واسطے یار بندہ شادی کریں دے اتنی کم از کم میں اپنی شادی دے 5 لاکھ روپیہ خرچہ کیتے 5 لاکھ روپیہ صرف اور صرف اے میں تو کہدا پیا ہی برات نہیں وندا بقایا کپڑے تے اے چیزاں دے ڈھیر گنو 20 لاکھ دے اوتے کام تھی ویندے اور او میں کو آدھی ہے جناب آئیے دوسری مار آدھی وان تھیں اے روٹی لواوا ہوٹل دو بھائی میں کو ہی چیز واسطے گھنا یا کہ ہوٹل روٹی ہوٹل لواؤں یا سارا کچھ بھائی اگر اے چیز کرنی ہے تو میں پہلے والی زندگی نہ گزرنا پیا یا والا اکثر لوگ مثال طور دے شیخ رشید علی کار زندگی گزرنے پہ ایویں تھی سکتے لیکن کچھ سہولت دو یار کم از کم پاکستانی معاشرے وچ اساں لوگ کیا کریں ہیں عورت کو باہروں کام نہیں کرانے دے صرف گھر دا کام مطلب روٹی پکاونی کپڑے دھونے بس اگر پاکستانی معاشرے دے مطابق اگر زندگی گزارنی ہے نا اے تے کرنا ہی پوسی کپڑے دھونے پوسن روٹی بھی پکاونی پوسی تے بالک بھی پالنا پوسی اگر تھوڑا جہا ماڈرن جدیدیت کی طرح بننے یا والا جی فیمنزم ہے ان کی طرح بننے دے والدے پیچھے برابری دا کام کرنا پوسی باہروں بھی کام اوے کرنا پوسی جی میں مرد کرنے عورت کو کرنا پوسی لہذا ایک کن کھول دے سون گنو یار میرے نال ہی میں میرے خیال تارے نال بھی میں تھیندا ہوسی تساں میرے اکثر لوگ میں کلا نہیں ہوندا میں جڑے ہوٹل دے میں نا کافی سارے لوگ میرے جان والے جڑے اتھے ہوٹل دے روٹیاں لواون آئے ودے ہونے میرے خیال انہیں نال بھی ایو کام کیا کھڑے ہون او شو دے کیا کرن ہون شو دے کیا او اپنے نال آپ کیتی ودن میاں میں نے چلو نواں نواں ہی کام ہے میرے کو پتہ نہیں لگا ہونا میں کو سخت ایکشن گننا جرا میاں میرے کو اپنے دوست ہی نہیں ہوں گھر نہیں پکدی نا گھر نہیں پکا دینی ہی وجہ کنے تو ہن اتنا ہوٹل دے آیا ودیں پکواون تے ہن میاں میں تے بالکل ہی کام دا انکار ہی دے گیا روٹی خود پکے دی گھر کپڑے دھوئے دی انہیں بعد صفائی وغیرہ سارا کچھ بقایا جرا باہر دا کام ہے کماون دا کام ہے وہ میں خود کرے سا اور اے ان دی ذمہ واری چھٹا پیسہ پورا کرن خرچہ گھر دا پورا کرن میری ذمہ واری ہے بقایا گھر دا کام جڑا ہے اے گھر دا کام ہے او تے اوہا کرے سی نا بقایا پیسہ تے باہر دا کام سارا میرے ذمہ گھر دا کام ان دے ذمہ برتن صفائی اور کپڑے دھونا اور روٹی پکاونا بالیں کو مینج کرنا سارا کچھ ان دے ذمہ ہے اگر وہ اے چیز بھی نہیں کریں دی اولاد میاں حیرت ہے اساں کو ہی وجہ کنے اتی 35 لاکھ روپیہ بھر دے اساں کو گھنو اور وہ اے چیز ہی نہ کریں دسو نا یار تساں میری آواز بنو تساں خالی مرد پس دیتے ہوئے تساں یہ چیز کو تھوڑا جہا غور کرو دنیا کتوں دی کت پہنچ گئی ہے تساں ہوئے ظلم دی چکی پیس دے پے مطلب اکثر مرد حضرات کو میں ڈٹھے وہ کپڑے گھر دھونے کپڑے دھونے کھڑے گھر برتن دھونے کھڑے ہون ہاں اس ٹائم ماں ہی نہیں آتا کہ یار نہ دھوو کپڑے نہ دھوو برتن نہ دھوو دھوو لیکن اگر فیمنزم دے اوتے عمل کریں دے تاں فیمنزم اے چیز ہے کہ مرد عورت حقوق برابر ہونے چاہیے برابری ٹھیک ہے نا برابری اگر وہ کرنا چاہندی ہے والا پیچھے باہر تساں کپڑے دھوئے سے او بھی والا باہر کا کم اخراجات پورے کرے سی وت وانڈے اے چیز تے فیمنزم معاشرے وچ فیمنزم سوسائٹی اے چیز والا چلتی کو تساں یہ چیز دس دیو اکثر لوگ کیا کریں گھر کپڑے دھونے کھڑے برتن دھونے کھڑے صفائیاں کرنے کھڑے ہونے کرن لیکن وہ کیا ولا صرف گھر نے برتن شرتن نہیں دھوندے او بھی کام ہی ہوندے انہیں داشو دے او باہروں اے دے گنو باہروں بھی کھوتے دی کار کمینن معاشرے وچ وہ باہروں نکلدن کھوتے دی کار کمینن اور رنا جڑے ساری نوار بیڈ دے سوچاں تے رہنے وہاں جڑے گھر ویندن تے وہ جناب انہاں نال ایو کام تھینے لہذا میاں تساں اس کمنٹ دسو کیا میں گال ٹھیک کیتی یا غلط کیتی ہے تساں میرا ساتھ دیو مہربانی ہوتی تہاڈی تے این چیز کو تھوڑا جہا سپورٹ کرو میاں لوگ نہ دے کو کھندے اوکے اللہ حافظ